امت دے جوانوں کو پیغام دیتی وینن امت دے بزرگوں کو پیغام دیتی وینن الصلاۃ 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 نماز دا خیال کرائے نماز دے غور تے فکر کرائے نماز دے اندر محبت ہوے نماز دے نال تہاڈا پیار ہوے نماز تہاڈی بیماری تو بچن دا ذریعہ ہوے نماز شفاواں دا ذریعہ ہوے نماز تہاڈے واسطے برکت تے رحمت دا ذریعہ ہوے نماز تہاڈے سکون دا ذریعہ ہوے وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستو بزرگوں اور بھائیوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے حوالے دے نال جو پیغامات اور اسباق اس امت نو حاصل ہوندے نے اس حوالے نال چند گزارشات پچھلے کوئی خطبات جمعۃ المبارک تساں احباب دے سامنے پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے میں اپنے مالک اور پروردگار دے کو دعا کرتا ہاں اللہ سونے زندگی دا کوئی پتہ نہیں جی میں سانو آج خطبہ جمعہ دے اندر اول وقت آن دی توفیق دیتی ہوں اللہ سونے زندگی دا آخری خطبہ جمعہ بھی اسی اول وقت ادا کریے آمین تسیابا جزاک اللہ محترم سامعین کرام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت آپ دی زندگی مبارک دا ہر پہلو اس امت دے واسطے بہترین نمونہ اور آئیڈیل ہے یعنی کسی بھی معاملے دے اندر مسلمان خوشی غمی ہر حال دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت نو ہی آئیڈیل سمجھے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت کو اپناون دی کوشش کرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت کو اپنا نظریہ اور اپنی فکر اور اپنا تفکر بناوے کیونکہ کہیں بھی بندے دی دنیا اور آخرت دی کامیابی واسطے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت تے چلنا آپ دی سنت اور آپ دے طریقے تے چلنا ضروری ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مطہرہ دے وچوں آج دے اس مختصر جے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تو صحاباب دے سامنے جو پیغام پیش کرنا چاہنا وہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دی آخری باتاں اور آخری وصیتاں ہیں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت دے لوگوں کو اپنی عمر اور اپنی زندگی دے آخری وقت دے اندر کچھ خاص وصیتاں فرمائیں
نصیحتاں فرمائیں، اور جڑی غیرت مند اور عزت دار اور باحیا اولاد ہوندی ہے وہ تاحیات پوری زندگی اپنے والد دی کیتی ہوئی وصیت اور نصیحت تے عمل کریں دی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی ہیں جنہ دا نام سیدنا حضرت جابر رضی اللہ تعالی عنہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سفر کرنے پر سفر کرنے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سنا جابر کوئی شادی وغیرہ بھی کی تھی یا نہیں؟ جی اللہ دے پیغمبر شادی کی تھی۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ول کتھاں رشتہ تھا کیڑی جگہ تے رشتہ تھا؟ کہندے نال شادی کی تھی؟ اللہ دے پیغمبر فلاں گھر دے اندر ایک عورت ہے اندے نال میرا نکاح اور رشتہ تھا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کنواری ہے یا مطلقہ ہے؟ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کنواری نہیں بلکہ وہ ایک بوڑھی خاتون ہے، بزرگ خاتون ہے، عمر رسیدہ خاتون ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جابر آخر کیا وجہ ہے؟ تو جوان ہے، کہیں جوان عورت نال شادی کرے ہاں، کہیں کنواری عورت نال شادی کرے ہاں، آخر جوان دی یہ خواہش ہوندی ہے وہ رشتہ اچھا ملے، لیکن ایک بزرگ عمر رسیدہ خاتون نال شادی کرنے دی وجہ کیا ہے؟ یہ وجہ سنا ہے ذرا۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تاری بات ٹھیک ہے، ہر جوان دا ایو دل ہوندا ہے کہ کنواری خاتون ہوئے، اچھی عورت ہوئے جنہاں نالوں دا رشتہ پیا تھیندا ہے، آخر زندگی بسر کرنی ہے، پوری زندگی گزارنی ہے۔ یہ کوئی چند لمحہ دا فیصلہ نہیں، زندگی دا فیصلہ ہے۔ لیکن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جی میں اپنی جوانی دی قربانی، میں اپنی خواہش تے چاہت تے مرضی دی قربانی ایک وصیت دی وجہ تو لیتی ہے، ایک وصیت ہے دے پیچھوں۔ نبی علیہ السلام نے فرمایا جابر کیڑی وصیت ہے؟ اللہ دے پیغمبر میرے بابا عبداللہ رضی اللہ تعالی عنہ احد والی دیوار میں کو سیڑ تے بلھا کے آکھن لگے اے جابر تو جوان ہے تے تیریاں 9 بھیڑیاں 9 بہناں نے تیریاں، جابر انہاں اپنیاں بہناں دا خیال کری، انہاں اپنیاں بہناں دے نال محبت پیار کردہ رہی تے انہاں دی اچھی تربیت کری، ہو سکتا ہے میں احد دے میدان شہید تھی ونجاں، اللہ کو پیارا تھی ونجاں، میری موت تو بعد اپنے بھیڑی کو دکھ نہ دے میں۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میرا بابا عبداللہ احد دے میدان شہید ہو گئے، 9 میرے بھیڑیاں، ہوں میں سوچے بھی اگر میں کہیں جوان عورت نال شادی کراں وہ میرے بھیڑی دی تربیت نہ کر سکسی، وہ میرے بھیڑی کو سمجھا نہ سکسی، میں اپنی خواہش تے اپنی مرضی تے اپنی چاہت تے اپنی جوانی دی قربانی صرف ہی وجہ کو لیتی ہم کیونکہ میرے بابے دی وصیت ہے اپنا بھیڑی دا خیال کریں، اپنا بھیڑی دی خاطر اپنی چاہت تے مرضی دی قربانی دے چکی۔ کیوں؟ کیونکہ ایک عزت دار بیٹا اپنے باپ دی کیتی ہوئی وصیت دی لاج رکھیں گے، ایک عزت دار بیٹا، تابع دار بیٹا، فرما بردار بیٹا اپنے باپ دی کیتی ہوئی نصیحت کو پانی لین دے، اپنے باپ دی کیتی ہوئی نصیحت دے نال نال ٹر دے، اپنے بابا دیاں وصیتاں یاد رکھ دے۔ اور میں ایسے بھی نوجوان جاننا جنہاں نوجوانہ نے اپنے بابے دیاں وصیتاں پوریاں کرن دی خاطر اپنے گھر ویچ چھوڑے، کوئی مسئلہ نہیں، ابے دی وصیت ہے، بابے دی وصیت ہے، اپنی سواری ویچ چھوڑی نے، اپنی زمین ویچ چھوڑی نے، کیوں جو بابے دی وصیت ہے۔ اور آج دے دور دے اندر بھی میں ایسے نوجوان جاننا، ایک نوجوان اندھا میں انٹرویو سنیں آکھن لگا کہ
کہ جس جگہ تے میں کم پیا کریں نا ہی جگہ تے جڑی میں کو تنخواہ پہ مل دیئے ان دے نالوں کئی حصے زیادہ تنخواہ دی آفر میں کو ایک بھی جگہ تو تھئیے اور میں انہاں نال معاملات طے کر چکا ہوں آخری مراحل دے اندر آنا لیکن میں کو میرے بابے دی وصیت یاد آئیے بابا آکھی گیا میرا پتر میں کو ایک گال سنن کو نہ ملے کہ فلاں دا پتر پیسے دے پیچھے بھاج پہ پیسے دے لالچ کر گئے وفات چھوڑ دی تھی آدھے سارے کنٹریکٹ جو سین تھے پیان جو بھی باتاں اور معاملات طے تھے پیان اپنے باپے دی کیتی ہوئی وصیت دی خاطر سب کچھ ختم کر کے ہوں جاتے نوکری بیا کرے نا کیونکہ بابا جان دی وصیت ہے ایتے بابا ہے نا ایتے ابو ہے نا انہی وصیت صحیح بھی ہو سکتی ہے تے غلط بھی ہو سکتی ہے انہی وصیت نقصان بھی ہو سکتا ہے تے فائدہ بھی ہو سکتا ہے بابے دی وصیت صحیح بھی ہوئے لیکن انہیں نقصان ہے اولاد واسطے ہو سکتا ہے لیکن ایک وصیت ایسی ہے جڑی وصیت دے اندر نہ دنیا ایک نقصان ہے نہ آخرت ایک نقصان ہے وہ وصیت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایمیں ہے یا نہیں ایمان ہے تو باپ دی وصیت دے اندر استاد دی وصیت دے اندر چودھری تے نواب دی وصیت دے اندر علاقے دے سردار دی وصیت دے اندر نقصان بھی ہو سکتا ہے تے فائدہ بھی ہو سکتا ہے لیکن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی وصیت دے اندر نقصان نہیں ہو سکتا نبی علیہ السلام دی وصیت دے اندر فائدہ ہی فائدہ ہے دنیا دا بھی فائدہ ہے آخرت دا بھی فائدہ ہے اپنے بابے دی وصیت دی قدر کرن والے ہو او میں تو کو نبی پاک دی وصیت سناواں اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر دا آخری حصہ ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر دے اندر بیماری دی حالت و کیفیت دے اندر ہیں تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام کو وصیت پہ فرمائیں الصلاة الصلاة وما ملکت ایمانکم الصلاة الصلاة وما ملکت ایمانکم او لوگو میری وصیت کو یاد رکھائے میری نصیحت کو یاد رکھائے الصلاة الصلاة نماز دا خیال کرائے نماز دے نال محبت کرائے نماز دے نال پیار کرائے نماز شوق دے نال پڑھائے نماز کو ضائع نہ کرائے نماز دے اندر سستی نہ کریا جائے نماز کو شوق اور ذوق دے نال پڑھنے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت دے لوگوں کو اہمیت سمجھائی ہے نماز کتنی ضروری ہے نماز نال محبت پیار کتنا ضروری ہے نماز مسجد دے اندر پڑھنا کتنا ضروری ہے نماز جماعت دے نال پڑھنا کتنا ضروری ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر مبارک دا آخری حصہ ہے حدیث بخاری شریف کے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو بخار اتنا زیادہ تیز ہے 7 کنویں تے 7 کھوہ دا پانی منگوا کے اللہ دے پیغمبر کو غسل دیتا گئے لیکن بخار وقت بھی ہلے کم نہیں ہویا دوسری باری غسل دیتا گئے بخار ہلے بھی کم نہیں ہویا تیسری باری غسل دیتا گئے بخار کی شدت ہلے بھی کمی نہیں آئی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے تھوڑا جا محسوس فرمائے ہون تھوڑا جا بخار دے اندر پہلے نالوں کچھ کمی ہے نبی علیہ السلام نے اپنے 2 صحابہ کرام کو صدوائے حضرت علی آگئن حضرت عباس رضی اللہ عنہما اے 2 صحابہ آگئن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دے کندھے دے اتے ساتھ رکھ کے اللہ دے محبوب پیغمبر
پیغمبر مسجد ہوئے پین مسجد ہوئے پین امت جوانوں کو پیغام دیتی وینن امت بزرگوں کو پیغام دیتی وینن الصلاة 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 نماز دا خیال کرائے نماز دا غور پہ فکر کرائے نماز دے اندر محبت ہوئے نماز دے نال تو دا پیار ہوئے نماز تو دی بیماری تو بچن دا ذریعہ ہوئے نماز شفاوان دا ذریعہ ہوئے نماز تو دے واسطے برکت رحمت دا ذریعہ ہوئے نماز تو دے سکون دا ذریعہ ہوئے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام دے کندھے دے اٹھے ہاتھ رکھ کے پیوندن حدیث پاک دے اندر آندے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے قدمہ دے نشان زمین تے ود لگ دین اساں صحت مند ہیں تے ود بھی نماز دی کوئی فکر نہیں دکان دے اتے صحت مند ہٹا کٹا بندہ بیٹھا ہے لیکن نماز دی کوئی فکر نہیں کھوکے دے اتے بیٹھا ہے چوک دے اندر بیٹھا ہے ہماچے توڑیاں ہوئے پھٹیاں دے اتے بیٹھا ہے گپاں کی تھی بیماریاں ہوئے لوگاں نو جیاں چگلیاں کی تھی ہوئے لوگاں دیاں غیبتاں کی تھی ہوئے وڈے وڈے بیٹھ کے جھوٹ ماری رکھ رہے لیکن نماز دی فکر کوئی نہیں نماز ضائع کر دیتی ہے دکان تے بیٹھ کے نماز ضائع کر دیتی ہے چوکاں کھلو کے نماز ضائع کر دیتی ہے موبائل دے دھیانے لگ کے نماز ضائع کر دیتی ہے گپاں دے اندر نماز ضائع کر دیتی ہے چگلیاں تے غیبتاں دے اندر نماز ضائع کر دیتی ہے جھوٹ تے بہتان تے الزام دے اندر حالانکہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پاک نبی اللہ دے پاک رسول اللہ پاک نے شریعت اللہ دے پیغمبر دے سینے پاک دے نازل کی تھی ہے اللہ دے محبوب پیغمبر کو تھوڑی جی جو طبیعت نے ساتھ دیتا اللہ دے پیغمبر کندھے دے سوار ہیں زمین تے لکیراں وجہ لگ دیں اللہ دے پیغمبر کھڑے ہو کے بھی نماز نہیں پڑھ سکے بیٹھ کے نماز پڑھ کے مسجد وچ اپنی امت دے لوگاں کو پیغام دے دین الصلاة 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 اے دکاندارو تو کو تدا ابا وصیت کر کے ونجے نقصان ہو سکتا ہے وڈا بھیرا وصیت کر کے ونجے نقصان ہو سکتا ہے اماں وصیت کرے نقصان ہو سکتا ہے علاقے دا کوئی سردار تے وڈیرا وصیت کرے نقصان ہو سکتا ہے استاد وصیت کرے نقصان ہو سکتا ہے لیکن اللہ دے پیغمبر دی وصیت دے اندر کوئی نقصان نہیں ہوگا جڑے ویلے اذان آوے نماز دا ٹائم تھی اپنی دکان بند کر کے اللہ دے گھر تو آ گیا کر اللہ دنیا بھی کامیاب فرما دے سی اللہ پاک آخرت بھی کامیاب فرما دے نماز دی فکر کرنی ہے الصلاة الصلاة یہ پہلی وصیت نماز دو غور کرنا ہے نماز دو توجہ کرنی ہے نماز جان بوجھ کے نہیں چھوڑنی کدیں کدیں بندے کول کمی کوتاہی تھی ویندی ہے اسلام تھوڑی بہت اجازت دیندا ہے لیکن یہ مطلب یہ نہیں معمول بن ونجے دکان بس بند کرنی ہی نہیں نبی علیہ السلام دی صحیح حدیث ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرا دل کریں دے میں کہیں ایک بندے کو ذمہ لاواں اذان دے وے ایک بندہ نماز پڑھاوے بے اپنے صحابہ کو آکھاں لکڑی اکٹھیاں کرو لکڑی اکٹھیاں کرو لکڑاں جمع کرو خیر ہے اللہ دے پیغمبر آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرا دل کردہ ہے میں جا کے انہاں لوگاں دے گھراں چ اگ لا دیاں جنہاں تے نماز فرض مسجد چ لیکن مسجد چ آندے نہیں اگ لا دیاں حالانکہ اگ دا عذاب نبی علیہ السلام نے لوگاں نوں دین تو منع کیتا ہے یہ اللہ پاک دا اختیار ہے لیکن نماز دے معاملے جتنی بڑی سختی آپ نے فرمایا جی عورتوں دے جل جان دا خطرہ نہ ہوئے معصوم بچیاں دے جل جان دا خطرہ نہ ہوئے میں اپنی امت دے لوگاں دے لے جاواں لکڑاں جمع کر کے انہاں گھراں چ اگ لا دیاں جنہاں گھراں نے اذان سنیے لیکن مسجد وچ نہیں آندے اساں دے پاس سارا دن ماشاءاللہ دکان کاری صاحب روزی روٹی بھی کرنی اگر سارے مسئلے نے ایتھے جڑے نا ساڈے اپنے سسٹم ہوندے نے معاملات ہوندے نے پانی رہ جاندا ہے فلانی شہراں کسے اپنے ذاتی کام جانا ہوئے کہیں اپنی ذاتی کوئی مصروفیت ہوئے 500 کہیں کوئی دے کے پانی لواونا پوے لویندے کوئی بات نہیں کوئی بات نہیں بس بند کر دو کوئی بات نہیں اچھا ادھر توجہ رکھنی عبدالقدیر چھوڑو حدیث پاک سنو ماں جی فرماندیاں نے
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے درمیان تشریف فرما ہوندے سن اذان دا وقت ہوندا سی بلال اذان دیوے یا کوئی مؤذن اب اذان دیوے اور اذان دی آواز بلند ہوے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس محفل وچ گلاں باتاں کر رہے ہوندے سن نبی علیہ الصلوۃ والسلام کوئی نہ کوئی بات فرما رہے ہوندے سن اذان دی آواز ہوندی سی اللہ دے پیغمبر ہر بات چھوڑ کے انج چلے جاندے سن سانو انج محسوس ہوندا سی جویں نبی پاک تے ساڈا تعلق ہی کوئی نہیں جویں اللہ دے پیغمبر سانو جاندے ہی کوئی نہیں جاندے ہی کوئی نہیں کیوں کیونکہ آواز اللہ تعالی دی طرفوں آ گئی پیغام اللہ رب العالمین دا آ گیا کیوں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم چلے جاندے سے کیونکہ اللہ اکبر دی صدا بلند ہو گئی اور اشہد اللہ الہ الا اللہ اور گواہی دین والے ہو کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں گواہی دین والے ہو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے سچے رسول نے حی علی الصلاۃ جے تسی یہ گواہی دیندے ہو پھر اس گواہی دی دلیل دیو نماز والو نماز والو جے تسی یہ گواہی دیندے ہو اس گواہی دی دلیل ہوے تواڈے کول جے تواڈے کول دلیل نہیں پھر اس گواہی دا کوئی فائدہ نہیں اذان ہوندی رہے میری دکان کھلی رہے اذان ہوندی رہے میری گپ شپ جاری رہے اذان ہوندی رہے میرے اپنا سسٹم معاملہ جاری رہے اور مستقل روٹین وائز جاری رہے تے مینوں پوچھن والا ہی کوئی نہیں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر یہ نبی پاک دی وصیت ایک کوئی یاد کر لو اور اس نو اپنے پلے بن لو ہر دکھ دا علاج اس نماز دے اندر ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بھی کوئی مشکل مصیبت پریشانی ہوندی سی نا آپ بلال نو کہندے سن ارحنا بلال اے بلال ارحنا بالصلاۃ اے بلال کھڑا ہو ذرا نماز دی تیاری کروا صحابہ نو تے میرا دل کردا ہے نماز پڑھیے تے تاکہ سانو نماز نال سکون ملے نماز دے نال ساڈے دکھ دور ہو جان نماز دے نال ساڈی مشکل تے پریشانی دور ہو جائے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام کتنا خیال کردے سن اس نماز دا کتنی محبت کردے سن اس نماز دی اللہ دے محبوب پیغمبر دے خوشی ہوندی سی تاوی نماز ادا فرماندے سن کوئی غم تے پریشانی ہوندی سی تاوی نماز ادا فرماندے سن جدوں مکہ فتح ہویا ہے فتح مکہ والے دن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو کتنی بڑی خوشی ملی ہے اللہ دے محبوب پیغمبر جلدی جلدی نال اپنے چاچے دی بیٹی اپنی خالہ اپنے چچا زاد بہن سیدہ ام ہانی رضی اللہ تعالی عنہا دے گھر جو کہ حضرت علی دی سکی بہن ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی سکی بہن ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے چچا زاد بہن ام ہانی نبی علیہ السلام ام ہانی دے گھر گئے روایت دے اندر ملدا ہے 8 رکعت نفل نماز پڑھ کے اللہ دے پیغمبر نے فرمایا ہن میریاں ساریاں تھکاوٹاں دور ہو گئیاں نے ہن جڑی اللہ پاک نے سانو خوشی دتی ہے اس خوشی دا حق ادا ہو گیا اللہ دے پیغمبر نو خوشی ملی ہے تے تاوی نماز ہے جے کوئی غم تے دکھ آیا تے تاوی نماز ہے نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی اللہ دے محبوب پیغمبر دے یار ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سفر کر رہے نے دوران سفر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے یاراں دے پیراں وچ جُتی نہیں سی ہے اللہ دے محبوب پیغمبر دے یاراں دے پیر پتھراں دے اوتے چلن دی وجہ تو زخمی ہو گئے تھکاوٹ بھی بہت زیادہ سی پیر بھی کافی زیادہ زخمی سن حتیٰ کہ اس غزوے دا نام ہی غزوہ ذات الرقاع پڑ گیا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک جگہ تے پڑاؤ کر لیا ایک جگہ تے آرام کرن لگے آپ نے فرمایا میرے صحابہ کون کون پہراداری کرے گا نبی پاک دے 2 صحابی نے ایک انصاری صحابی ہے ایک مہاجر صحابی ہے تے اللہ دے پیغمبر دے یار 2 پہرے تے مقرر ہو گئے نے نبی پاک دے یار آرام فرما رہے نے آرام کردیاں یہ دونوں آپس
پاسے مشورہ کرن لگے پہرا بھی دینا تے ویلے بیٹھے رہیے کیا فائدہ، حالانکہ پہرا دینا بھی عبادت ہے۔ اللہ دے محبوب پیغمبر دے یار سیدنا بشر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، اللہ دے محبوب پیغمبر دے صحابی نے نماز شروع کر دیتی ہے، نال دوسرا اللہ دے پیغمبر دا صحابی ستا ہویا ہے، تو سو جا ہن میں پہرا دینا وا، جدوں میں سو جاواں گا پھر تو پہرا دیویں، واری مقرر ہو گئی ہے۔ کلے بیٹھے ہوئے سن سیدنا بشر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے تے نماز شروع کر لئی ہے۔ جو ہی نماز شروع کی تھی ہے، نماز اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں، نماز جتنا سکون آیا ہے اتنا سکون آیا ہے۔ حدیث ابو داؤد شریف کے اندر موجود ہے، ایک کافر ظالم آیا، انہیں تیر چلایا، حضرت عباد حضرت بشر رضی اللہ تعالیٰ عنہ دے اس موڈے تے تیر لگ گئے، حضرت بشر زخمی ہو گئے لیکن پھر بھی نماز نہیں چھوڑی، دوسرا تیر چلایا، حضرت بشر دے اس موڈے تے لگ گئے، زخمی ہو گئے، پھر بھی نماز نہیں چھوڑی، حتیٰ کہ اس ظالم نے تیسرا تیر چلایا، پیٹ دے اندر آ کے تیر لگ گئے لیکن نماز پھر بھی نہیں چھوڑی، نماز مکمل کی دیئے۔ نال والا صحابی جڑا ستا ہویا سی اٹھ کے ویندے، سجیوں بھی خونو خون بشر، کھبیوں بھی خونو خون بشر، بشر دے سجدے والی جگہ تے بھی اتنا زیادہ خون ہے۔ حضرت بشر نو نال والا یار کہنے لگا، یار تو نماز چھوڑ کے منو جگا لیندا، منو روک، حالانکہ جائز نماز دے اندر کوئی ایسی تکلیف آ جائے، کوئی ایسی مشکل آ جائے، کوئی نانگ یا سپ یا وٹھو آ جائے، جائز ہے تسی انہوں مار کے پھر نماز شروع کر سکتے ہو، نماز ختم کر کے اس تکلیف دے چیز نو ختم کر کے پھر نماز شروع کر سکتے ہو۔ اجازت اسلام دینا سی تے پھر کیوں نماز ختم نہیں ہو کی تھی؟ نماز چھوڑ کے تو او دے تیران دا جواب دے دینا یا مینوں اٹھا لینا، میں او دے تیران دا جواب دینا تے تو نماز پڑھتا رہنا۔ اے لوگوں سنو نبی پاک دے صحابی دا جواب، فرمان لگے میں نماز جو پڑھی ہے نماز وچ سکون اتنا آ رہا سی، تیر جتنے مرضی رکھتے رہنے، تیران دی کوئی پریشانی نہیں ہوئی، تیران دا کوئی دکھ نہیں آیا، نماز جتنا سکون آیا مینوں، نماز وچ مگن اتنا سا میں، نماز دے نال برکت اللہ دی رحمت اتنی آئی ہے، دل ہی نہیں سی کردا کہ تیران دی وجہ تو نماز والا سکون ختم کر دیا، دل ہی نہیں سی کردا تیران دی وجہ تو نماز والی برکت اڑا دیا، دل ہی نہیں سی کردا تیران دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی ہے، دل ہی نہیں سی کردا کہ تیران دی وجہ تو اپنی نماز ختم کر دے۔ تیران دی تیر لگ رہے نے، تسی سوچو کنڈا لگ پائے تھے مسجد دے نیڑے نہیں آؤندے، پٹی کرائی ہوئی، میں کی کرا تریا نہیں جاندا، تیر وجدے پہ نفلی نماز فرضی نہیں۔ ایتھے ساڈے بھی پہرا دینے والے کئی بیٹھے نے، میں انہوں نے کہاں گا او میرے دوستو، او میرے بزرگوں تے نوجوانوں، راتی پہرا دیندے ہو، راتی پہرا دیندے ہو، ایک پہرا دینا بھی عبادت ہے، لیکن تہجد نماز پڑھ لیا کرو، اللہ پاک تانوں وقت دا ولی بنا دے گا۔ پہرا تے واقعی دینا ہے، جاگنا تے ہے، نماز پڑھ لو، دو دو رکعت نفل نماز پڑھ لو، دو دو بندیاں دی باری لگا لو، تو اتھے اسی پہرا دے رہے ہیں 5 بندے تے تو 7 بندے ساڑھے اس محلے پہرا دیندے نے، 7 بندے اپنی باری لگاؤ۔ یہ پہلی چیز سمجھ آئی، صحابہ کرام دا معمول سی، اپنے آپ کو سکون دیندے سن نماز نال، دکھ تے پریشانیاں دور ہوندیاں سن نماز نال، اور اتنا سکون آندا سی نماز کہ تیر وجدے اتنا اثر نہیں سن کر دے، نماز دا سکون تے نماز دی برکت تے نماز دا شوق تے پیار زیادہ سی۔ منوں جڑی بات سمجھ آئیے او دی وجہ ہے ساڑی تے نماز سکون ہی کو نہیں رہ گیا۔ کئی ایک دن 90% لوگ انجی بے نماز نے، جڑے 10% پڑھ دینے انہوں نے نماز سکون ہی کوئی نہیں، انہوں دی نماز بے جان ہے، انہوں دی نماز راحت ہی کوئی نہیں، انہوں دی نماز چو شوق جان چھڑانا لی کر دینے، بس یہ 2 رکعتاں مکن تے چلیے پجیے، بس جان چھڑاؤ پجو پجی ہو۔ حالانکہ نماز بڑی بہار ہے، نماز بڑی برکت ہے، نماز سکون کیوں نہیں؟ کیونکہ میں نے پتہ ہی نہیں میں رکوع وچ اپنے رب نو کی کہہ رہے ہیں، میں نے پتہ ہی نہیں میں سجدے وچ اپنے رب نو کی آکھ رہے ہیں، میں نے پتہ ہی نہیں میں قیام وچ اپنے رب نال کی بات کر رہے ہوں۔ ایویں ہی نہیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک رکعت 5 سپارے ایویں نہیں سن پڑھ چھڑ دے، 5 سپارے
زندگی دیاں کوئی 2 رکعتاں ایسیاں وکھاؤ جنہاں 2 رکعتاں جو میں تلے کھلو کے پورا سپارہ پڑھیا ہوئے ہے پوری زندگی ہے. میں چنڈیاں لگا دیاں، میں کمکمے لگا دیاں، میں جلوس کٹ دیاں، میں میلاد کرا دیاں، میں کیک کٹ دیاں، میں اپنا نام سنی رکھا لاں، میں اپنا نام وہابی رکھا لاں، میں اپنا نام اہل حدیث رکھا لاں، میں کامیاب ہوں؟ نہیں، آپ دی سیرت نو تسلیم کرنا پائے گا، مننا پائے گا، تاں جہنم تو نجات ملے گی تے جنت دا داخلہ منے گا. اور آپ دی سیرت کیا ہے؟ نبی پاک نو سکون مل دے نماز ہے، اللہ دے پیغمبر نو راحت مل دی ہے نماز ہے. کئی ایک واقعات نے، وقت نہیں میں کہ صرف اس چیز تے جمعہ پڑھا دیں، اثر ہو جائے گی کہ صرف نماز دے معاملات تے نماز دے معاملے تے جمعہ پڑھانا رہا. انشاءاللہ پھر کسی ٹائم موقع ملیا میں اللہ دی رحمت نال تانوں نماز دا سارا ترجمہ بھی دساں گا تے نماز دا مفہوم بھی دساں گا تے انشاءاللہ اللہ دی توفیق نال، توفیق اللہ نے دینی ہوندی، تانوں انگلاں دے اوتے نماز دا سارا ترجمہ تے مفہوم سمجھا دیاں گا انشاءاللہ. اس تو بعد ساڑیاں نمازیں سکون آئے گا. نماز پڑھ کے تے دیکھو اللہ غم دور کرتا ہے. میریاں ماما بہناں آئیاں نے ایویں اپنے لوگاں نو دکھ تے پریشانیاں سنان دی بجائے اپنے اللہ نو سنا اپنے دکھ. مصلے نال محبت کر، مصلے نال پیار کر، سجدے نال پیار کر. میں ممبر تے کھڑا ہویا، میں اسلام جو پڑھے ہے، میرے کو پوچھو کہ اللہ پاک سب تو زیادہ راضی کس وقت ہوندہ ہے، اللہ دے بندہ قریب سب تو زیادہ کس وقت ہوندہ ہے، اور اللہ رب العالمین دا غصہ سب تو زیادہ کس چیز نال ٹھنڈا ہوندہ ہے؟ اس چیز دا نام سجدہ ہے. سجدہ میں شرد میدان اللہ اتنے غصے چ ہون گے، سارے نبی ڈر رہے ہون گے، اللہ جتنے غصے چ اسی نہیں کر سکتے گل. نبی علیہ السلام کو ساری امتاں آن گیاں، اللہ دے پیغمبر بات نہیں کرن گے ڈائریکٹ. آپ نے فرمایا میں سجدہ کراں گا. سجدہ سجدے نال اللہ آپ آکھے گا، آپ اللہ ارفع راسک، اے میرے محبوب پیغمبر اپنا سر اٹھاؤ، سال توتا منگو جو دل آندا جے، تسی منگ دے جاؤ میں تانوں عطا کر دے جاؤ. منگو وشفا تشفا. میرا پیغمبر سجدے نال تانوں انہاں میں راضی ہو گیا، انہاں میرا دل خوش ہے. میرا پیغمبر تسی سفارش کرو میں تہاڈی سفارش قبول کردا جاؤں. کیڑی چیز دی برکت نال؟ سجدے دی برکت نال. ماواں بہناں آئیاں نے سجدیاں نال اپنے رب نو راضی کر، سجدیاں نال اپنے گھراں دے دکھ دور کرو. سجدیاں نال میں بزرگوں تانوں بھی آکھاں گا اپنے پتر نو کلیاں بہا کے آکھی پترا ذرا سجدے نال میرا ایمان تازہ کر. نماز انج دی پڑھیا کر، تیری نماز دیکھ کے میرا ایمان تازہ ہو جائے. اپنی تیاں نو بہا کے آکھیا کرو میری تیے انج دی نماز پڑھ کہ میرے دل نو سکون ملے. تسی اپنی اولاد نو دولت نہ دے جاؤ کوئی مسئلہ نہیں. تسی اپنی اولاد نو اگر محل تے کوٹھیاں تے بنگلے تے بنا کے نہیں دے گئے کوئی مسئلہ نہیں. اپنی اولاد نو میتھ تے سائنس دی تعلیم تے انگریزی دی تعلیم نہیں دے گئے کوئی مسئلہ نہیں. جے تساں اپنی اولاد نو نماز نہیں نہ سکھائی پھر سن لو تسی کامیاب نہیں ہوئے. نماز دی تعلیم دیو. جن نے نبی پاک دیاں زندگی دیاں آخری 2 وصیتاں نہیں نہ سمجھیاں، سمجھو اس بندے نے زندگی گزاری کوئی نہیں دنیا کی، سمجھو انہیں پورے دین نو سمجھے کوئی نہیں دنیا کی. نبی علیہ السلام دیاں آخری 2 وصیتاں نبی پاک دی 23 سالہ نبوت دا خلاصہ ہے. اللہ دے پوری پیغمبر دی پوری زندگی دا نچوڑ خلاصہ ہے. یہ 2 جملے الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم. نماز دا خیال کرے جے، نماز نال محبت تے پیار کرے جے. ہن توجہ کرنا حدیث پاک دے اندر میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی جو نماز والی برکات سن وہ تو صحابہ دے سامنے بیان کر دیتیاں نے. ایک محمد اربع 4 محمد نامی اللہ دے ولی مشہور نے جنہ دے نام 4 دے نام محمد سن. ایک دا نام محمد بن نصر ہے، ایک دا نام محمد بن جریر ہے، ایک دا نام محمد بن ہارون ہے، ایک دا نام محمد بن خزیمہ ہے. اے 4 محمد نامی اللہ دے بندے نے انہاں نو محمد اربع کہنے نے. محمد اربع اے
مصر دے علاقے دے اندر دین دی تعلیم سکھن واسطے گئے، دین دا علم حاصل کرن واسطے گئے تے روزانہ دن دے وقت حدیث پڑھتے ہوندے سن، قرآن پڑھتے ہوندے سن، دین دی تعلیم حاصل کرتے ہوندے سن تے رات دا انہاں دی رہائش کو جگہ تے سی اپنی رہائش دے اندر آ کے ٹھہر جاندے ہوندے سن۔ جڑا گھر وچوں ذاتے راہ لے کے آئے سن، جڑے گھر وچوں پیسے تے خزانہ لے کے آئے سن، جڑے گھر وچوں روٹی پانی دا خرچہ لے کے آئے سن، ایک دن ایسا آیا انہاں دا خرچہ ختم ہو گیا، ذاتے راہ ختم ہو گیا، پیسے ختم ہو گئے نے، ہن کی کریے جی؟ کہن لگے واری لگا لینے ہاں، ایک بندہ مزدوری کریا کرے گا، 3 بندے پڑھن کرن گے، پھر انہوں پڑھا دین کرن گے، پھر اگلے دن ایک بندہ پڑھیا کرے گا تے ایک بندہ مزدوری کرے گا تے 3 بندے دین دی تعلیم حاصل کرن گے۔ اچھا پھر پہلی واری کہتی ہونی چاہیے؟ کہن لگے قرآن ڈال لو، قرآن ڈالیا گیا، امام محمد بن خزیمہ رحمت اللہ علیہ دا نام نکل آیا پورے دے اندر کہ مزدوری صبح کرنے میں جانے، مزدوری کر کے لے آوے، جتوں مرضی لے آوے، کھانے واسطے پیسے لے کے آئے گا، ذاتے راہ اکٹھا کرے گا تے اسی پڑھن واسطے جاواں گے۔ محمد ابن خزیمہ رحمہ اللہ فرمان لگے اچھا مینوں 2 رکعت نماز پڑھن دی اجازت دے دیو، میں اپنے اللہ نال مشورہ کرنا، میں اپنے اللہ نال گلاں کرنا، مینوں مزدوری کرنی چاہیے یا مینوں دین دی تعلیم حاصل کرنی چاہیے، میں 2 رکعت نماز پڑھنا۔ روایت دے اندر ملدا ہے اے حضرت محمد بن خزیمہ رحمہ اللہ سیدھے مسجد دے اندر آئے، مسجد دے مصلی دے اوتے نماز شروع کیتی ہے، 2 رکعت نماز پڑھ کے اپنے دل دیاں باتاں اپنے اللہ نو سنائیاں نے، اپنے دل دے دکھڑے اپنے اللہ نو سنائے نے، اپنی مجبوری تے پریشانی اپنے اللہ نو سنائی ہے، اپنی حاجت تے اپنا مسئلہ اپنے رب نو سنایا ہے۔ تسی بھی کلیاں کسے ٹائم آ جایا کرو مسجد دے اندر بیٹھ کے لوگاں نو اپنے دکھ سنان دی بجائے اپنے اللہ نو اپنا دکھ سنا لیا کرو۔ امام محمد بن خزیمہ رحمہ اللہ وقت دے بہت بڑے امام گزرے نے، انہوں نے سید ابن خزیمہ حدیث دی ایک بہت بڑی کتاب لکھی ہے۔ امام ابن خزیمہ رحمہ اللہ حضرت محمد بن خزیمہ فرماندے نے میں ہلے نماز پڑھ رہا سا، نماز مکمل نہیں سی ہوئی، لمبیاں رکعتاں پڑھیاں نے، لمبیاں لمبیاں گلاں کیتیاں نے اپنے اللہ نال، اپنے دکھ اپنے رب نو سنائے نے۔ رات دا وقت تے دروازہ کھڑکیا، کنڈا کھڑکیا تے باہر ایک بندہ آیا، 4 تھیلیاں دے کول نے تے ہر تھیلی دے اندر 50 دینار رہ کے آئے، ہر تھیلی دے اندر 50 دینار بڑی قیمت دے سن، دینار لے کے آیا ہوا ہے۔ اے لو جی تہاڈا نام کی ہے؟ جی میرا نام محمد بن خزیمہ ہے، فلاں دا نام، 4 دا نام محمد ہے۔ اچھا جی میں تہاڈے کول ہی آیا، اے 50 دینار لے لو تے ایک وعدہ بھی مینوں دیو، اج تو بعد جدوں بھی تانوں کسے چیز دی ضرورت پے گی، اج تو بعد جدوں بھی تانوں پیسے دی ضرورت ہوئے گی یا کسے بھی چیز دی ضرورت ہوئے گی، وعدہ دیو اج تو بعد تسی مزدوری کرن نہیں جاؤ گے، کسے ہور کولوں کچھ منگن نہیں جاؤ گے، گورنر دے دفتر پیغام بھجوا دیو گے، مصر دا گورنر اپنے آپ تانوں پیسے بھیج دے گا، جو بھی تہاڈی ضرورت تے مسئلہ ہوئے گا مصر دا گورنر اپنے آپ حل کر دے گا۔ اچھا جی ٹھیک ہے وعدہ تے دے دینے لیکن اے دس مصر دے گورنر نو ساڈی حاجت دا کیویں پتہ لگ گیا ہے، مصر دے گورنر نو ساڈے دکھ تے پریشانی دا کیویں پتہ لگ گیا ہے، آخر انہیں تینوں کیوں بھیجے ہیں؟ یہ جواب دین لگے آخر وجہ ہے مصر دا گورنر رات دے وقت ستا ہویا سی، خواب دے اندر اللہ پاک دی طرفوں پیغام ہوئے، او مصر دے گورنر میں تینوں عزت تے دولت تے پیسہ دیتا ہے، 4 میرے بندے بھوکے نے فلان جگہ تے، 4 دا نام محمد ہے، جا انہوں نے خرچے پانی کا انتظام کر کے آ، انہوں نے کول کھانا پہنچا کے آ، میں اس وجہ تو لے کے آیا کیونکہ سارے گورنر نو خواب اللہ دی طرفوں آرڈر ہے، اللہ دی طرفوں پیغام آیا، اے اللہ دی طرفوں آرڈر تے پیغام کیوں آ رہے سن؟ حضرت محمد بن خزیمہ نے بار کسے کو اپنے دکھ نہیں سنائے، بار کسے کو منگیا نہیں، بار کسے کے جا کے رولا نہیں پایا، مسجد جا کے اپنا دکھ اپنے اللہ نو سنایا ہے۔ اللہ پاک نے وقت دے بادشاہ دے خواب حکم دے کے انہاں دی حاجت پوری کروا دی تھی۔ کوشش کرو نماز
کوشش کرو نا کدی بھی کوئی مشکل آوے پتراں نوں نال لے آؤ بچیاں نال لے آؤ پترو اج اپنے رب کول منگ کے ویکھنے ساری دنیا تو نا امید ہو گئے ہیں اج اپنے اللہ کول منگ کے ویکھ لئیے اج اپنے اللہ دے دروازے تے جھک کے کوئی بھی مشکل آ گئی رزق روزی دے مسئلے کوئی مسئلے نہیں اے بیماریاں کوئی بیماریاں نہیں لوگو اصل وچ مسئلہ نماز دے ساڈی نماز والا مسئلہ سیدھا ہو جائے اللہ زندگی دے سارے مسئلے سیدھے کر دے گا اے جڑے زندگی وچ ہیر پھیر نے نماز دی وجہ تو ساڈے گھراں وچ اتنے بے نماز لوگ صبح دی اذان ہوندی بھی نماز نہیں پڑھتے عشاء دی اذان ہوندی ہے نماز نہیں پڑھتے کوئی بھی نماز دے نیڑے نہیں پنجاں نمازاں چوں کوئی نماز نہیں ایک نماز پڑھی دی ہے صبح دی کدی کدی پڑھ لئی دی اپنی اولاد نوں سختی نال نماز نہ آکھو میں ماواں بہناں نوں آکھاں گا تسی بھی نماز دی عادت بناؤ سجدے دی عادت بناؤ اللہ بڑا خوش ہوندا ہے اللہ بڑا ناراض ہوندا ہے اور اے نبی پاک دی وصیت ہے وقت نہیں دوسری وصیت کیا ہے آپ نے فرمایا وما ملکت ایمانکم اے میرے صاحب پہلا حق سی اللہ دا نماز پہلا حق سی اللہ دا دوسرے نمبر تے وما ملکت ایمانکم ماڑے لوگاں دا خیال کریا جے غریب لوگاں دا بلکہ نماز دے بارے تانوں ایک جٹ بیٹھے ہو اکثر میں تانوں ایک اور حدیث نہ سنا دیا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے میری ایک زمین سی مدینے تو باہر تے جو کچھ بیج کے ہوندا سا کچھ بھی نہیں سی اگدا زمین کڑوی جئی سی بارش تے ہوندی نہیں سی حالات ماڑے سن جو میں بیج سٹ کے ہوندا سا سڑ جاندا سی ایک دن آندے نے میں اپنے اللہ نال وعدہ کیتا میں زمین وچ جا کے مصلی بچھا کے نماز پڑھاں گا میں اپنی زمین وچ چلا گیا اوتھے جا کے نماز نیت لئی اللہ جتھے نماز ہوندی ہوے تو آپ ہی برکت دینا اللہ نماز پڑھی ہے 2 رکعت نماز پڑھ کے اپنے رب تو دعا کیتی ہے جو ہی دعا کیتی آسمان تو اللہ پاک نے اسے ٹائم بارش بھیجی ہے جو ہی آسمان تو بارش آئی ہے اس تو بعد میری زمین ایڈی میٹھی ہو گئی سی سارے علاقے نالوں سونی فصل میری ہوندی سی جٹو نماز مصلی بچھا لیا کرو ساڑھے جٹ تے اللہ پاویں ماشاءاللہ انج دا مصلی بچھاندے نے اے بننا توڑ کے نا پانی کسے دا وڈ کے پھر نماز نہیں لیندے نے بندہ آ کے نمازی بڑا ہے حاجی بڑا ہے بننا پن کے کسے نو حجا نہیں مارنی ہر بندہ اپنا جواب دے وے کسی ال ویکھنا نہیں میں کسی دی بات نہیں کر رہا ساڈے تے چوری کر کے نماز پڑھتے ہیں کل ایک فیس بک تے ویڈیو ویکھی ہے چور نسیا جاندا سی انہوں مسجد لبھی ہے نہ وضو نہ کچھ انہیں جا کے سی سی ٹی وی کیمرے جا گیا نا انہیں جا کے نماز نیت لئی پچھلی صف کلے بندے نے پولیس والے آیا انہیں سجدے چ چوک کے جوان نو لے گئے آپ ساڈیاں نمازاں نے چوری دیاں حقیقت میں کئی باری کہنا لوگوں اسی صدقہ پتہ کس نام کرنے جس نام لات پنی ہی جاوے ٹوٹی پئی ہوے لات اسی اس ٹائم صدقہ دینے ہاں جدوں گڈی دا ایکسیڈنٹ ہویا پیا ہو اسی صدقہ ادوں دینے ہاں جدوں مجھ مر جائے اسی صدقہ ادوں دینے ہاں جدوں نقصان ہو جائے حالانکہ پہلے کرو تاکہ اس نقصان تو بچ جاؤ پہلے نماز پڑھو تاکہ اللہ تانوں دکھاں تو بچاوے پہلے نمازاں پڑھو تاکہ سجدے کرو اللہ تانوں ٹینشناں تے پریشانیاں تو بچاوے حضرت انس فرماندے نے جدوں دی میں اپنی زمین 2 رکعت نماز پڑھی ہے نا سارے نالوں چنگی فصل میری ہوندی سی کیڑی چیز دی برکت نال نماز دی برکت نال میں تانوں دسیا ہے ہر کسی دے مشورے تے ہر کسی دی وصیت نقصان ہو سکتا ہے لیکن کائنات دے تاجدار ختم نبوت دے تاجدار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وصیت نہ دنیا وچ نقصان ہے نہ آخرت وچ نقصان ہے دنیا بھی کامیاب تے آخرت بھی کامیاب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وما ملکت ایمانکم وما ملکت ایمانکم لوگوں ماڑیاں دا خیال کریا جے غریباں دا خیال کریا جے یتیماں دا خیال کریا جے غلاماں دا خیال کریا جے نوکراں دا خیال کریا جے پہلی بات تے پہلی وصیت اللہ دے پیغمبر نے اللہ دے حق تے حقوق سمجھائے نے تے دوسری بات تے دوسری وصیت اللہ دے پیغمبر نے غریباں تے مسکیناں تے یتیماں دے حقوق سمجھائے نے اور میں تانوں 2-4 باتیں بھی سنا دوں مختصر وقت دے اندر روایت بخاری شریف دے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک سفر پہ جا رہے ہیں سفر پہ چردیاں پانی ختم ہو گیا آپ نے فرمایا میرے صحابہ پانی
لے کے آؤ. نبی پاک دے دو صحابی پانی لینے واسطے گئے نے, دور دراز تلاش کیتا کتوں پانی نہیں مل رہا. ایک عورت اپنی اونٹنی تے سوار ہو کے, اپنی سواری تے سوار ہو کے مشکی سے پانی دے بھر کے لے کے جا رہی سی. اس عورت نو صحابہ کرام نے روکیا, پانی ہے تیرے کول؟ جی جی میرے کول پانی ہے. تے آ پھر ساڈے نال چل اوتھے پانی. انہیں کہ نہیں نہیں ساڈے پنڈ وچ پانی ملدا ہی کوئی نہیں. اے جڑا میں پانی لے کے اوندی پیاں اے بڑی دوروں لے کے اوندی پیاں. 24 گھنٹیاں دا سفر یعنی ایک دن تے ایک رات دا سفر میں کر کے پانی لے کے اوندی پیاں. سوکھا پانی نہیں ملیا, اے بڑی مشکل دے نال پانی لے کے اوندی پیاں. صحابہ کرام میری اونٹنی نو پکڑ کے نبی پاک دے کول لے کے آئے. حدیث بخاری شریف دے اندر انہیں بڑیاں بڑیاں عجیب گلاں وی کیتیاں, سخت قسم دی گلاں وی کیتیاں, لیکن صحابہ کرام بڑے اعلی اخلاق دے مالک سن. ایدی کسی دی بات دا کوئی غصہ نہیں کیتا. آپ نے فرمایا تے مشکی سے اتارو. اے بی بی سی چپ کر نہیں سی سکتی, اے نبی علیہ السلام دے سامنے بھی گلاں کردی رہی تے بڑیاں سخت قسم دیاں گلاں کردی رہی. آپ نے فرمایا میرے صحابہ جنے جنے پانی لینا لے لو. صحابہ کرام نے پانی لے لیا. کہن ڈئی سی میرے بچے بھوکے مر جان گے, تہاڈے واسطے تے پانی نہیں سا لے کے آئی, میں اپنے بچیاں واسطے لے کے آئی سا. آپ نے فرمایا نو بولن دیو تسی پانی لے لو. پانی لے لیا گیا. نبی علیہ السلام نے اپنے ہاتھ مبارک لگائے نے, اے دے مشکی سے پہلے نالوں زیادہ بھری گئے. اے خوش ہو گئی عورت. آپ نے فرمایا میرے صحابہ ہن جدے جدے کول جتنیاں کھجوراں نے کھجوراں لے کے آؤ, جدے جدے کول آٹا ہے آٹا لے کے آوے, جدے کول جو نے ہو جو لے کے آوے. صحابہ کرام کھجوراں تے جو تے آٹا لے کے آئے, گنڈھڑی بن کے اس عورت نو دے دیتی. تے اس عورت دا شکریہ ادا کیتا تے عورت واپسی اپنے علاقے دے اندر چلی گئی. علاقے والے پوچھن میں کتھے گئی سے دیر نال آئی؟ کہن لگی میں ایک ایسے انسان نال مل کے آئی ہوں, اس انسان یا سمجھدار انسان میں اللہ دی زمین تے کوئی بھی نہیں ویکھیا. پھر وقت گزردا رہا, وقت گزردا رہا. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام دے نال ایک جگہ تے جہاد کر رہے سن. تے اس عورت دا جڑا قبیلہ سی سارے قبیلے والے نال صحابہ لڑائی کردے سن. اس عورت دے قبیلے نو کچھ بھی نہیں سن کہندے, کچھ بھی نہیں سن آکھدے. تے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام دے اس عمل نو ویکھ کے اس عورت نے اپنے سارے کنبے قبیلے تے برادری والےاں نو جمع کر لیا. برادری والےاں نو جمع کر کے کہن لگی تسی اے نہ سمجھو تواڈے تو ڈردے نے تے تانوں کچھ نہیں کہندے, تسی اے نہ سمجھو کہ تواڈے تو گھبرا گئے نے تے تانوں کچھ نہیں کہندے. نہیں نہیں انہاں دے کچھ نہ کہن دی ایک وجہ ہے. اے بی بی دس کیڑی وجہ ہے؟ جواب دین لگی میں انہاں نو چند گھٹ پانی دے کے آئی ساں, گھٹ دے کے کی آئی ساں بلکہ زیادہ لے کے آئی ساں. تو پھر ملے سن اے اس پانی دا حیا کردے نے, اس نیکی تے اس چنگائی دا حیا کردے نے, تاں تواڈے قبیلے تے حملہ نہیں کردے. لہذا میں بھی مسلمان ہو رہی ہوں تے میں تانوں بھی دعوت دے رہی ہوں تسی مسلمان ہو جاؤ. حدیث دے اندر آندا ہے نبی پاک دے صحابہ کرام دی اس ماڑی جی عورت دی وجہ نیکی دے نال نبی علیہ السلام دے اس غریب عورت دے خیال کرن دی وجہ دے نال اے عورت بھی مسلمان ہو گئی. دا پورا کنبہ قبیلہ مسلمان ہو گیا. آپ تے آپ دے صحابہ نے ایک نیکی دی انی عزت کیتی ہے کہ اے دے گھر تے حملہ نہیں کیتا, اے دے کنبے قبیلے تے برادری تے حملہ نہیں کیتا. پوری چٹی داڑھی والا بابا پوری زندگی جنے ساڈے نال بھلے تے احسان کیتے ہون, ایک گل وچ اگر پورا نہیں نہ اتریا اسی پوری زندگی دیاں نیکیاں چک کے کھوے سٹ دے. اے تے ہے ہی فارغ ہے, اے تے بندہ ہی فضول ہے. اسی یہ نال تعاون کردے رہے ہیں, اسی یہ دیکھ بھال کر اے اللہ دے بندے اساں اینو اگے لے کے آئے ہیں. انہاں دا کی انہاں دے جان دے کوئی نہیں سی, چک دینے اسی گلاں. لیکن نبی علیہ السلام کافر ہو کے اللہ دے پیغمبر دی تعریف کر رہی سی, نبی علیہ السلام دے بارے کہہ رہی سی اس تو بعد سمجھدار انسان میں کوئی نہیں ویکھیا. اوے میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ اے. کافر بھی نبی پاک دیاں تعریفاں کردے سن. اوے میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ اے. سب سونے تو سونا حسنین دا نانا اے. سب سونے تو سونا حسنین دا نانا اے. رب قسم اٹھائیاں نے
وچ قرآن دے آیاں نے رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ ہے سب سونے تو سونا حسنین دا نانا ہے کیوں آنکھاں میں چن ورگا جگ جان دا سارا ہے کیوں آنکھاں میں چن ورگا جگ جان دا سارا ہے میرے آقا مدنی دا اے چن بھی دیوانہ ہے او میرے آقا مدنی دا اے چن بھی دیوانہ ہے سب سونے تو سونا حسنین دا نانا ہے او میرے آقا دی صفتاں پیا کردا زمانہ ہے اوے ماڑے لوگاں نو ماڑیا نہ سمجھا کر کمزور سمجھ کے تانے برادری دے نہ دیا کر غربت تے تانے نہ دیا کر انہاں دی عزت سنان تے آواں کئی ایک ایسے دلائل موجود نے لیکن میں تانوں صحیح البخاری دی ایک حدیث سناواں اپنے سینے ٹھنڈ پا کے جاؤ جے تانوں اللہ نے غریب بنایا ہے اوے شکوے نہ کریا کر اللہ پاک دے گلے نہ کریا کر تسی ویکھیا نہیں عورت 24 گھنٹیاں تو پانی لے کے 2 مشکیزیں ہون رہی سی اللہ پاک نے تینوں ٹینکیاں دتیاں نے ہر لقمے دے نال ہر پانی دے گھٹ دے نال اپنے اللہ دا شکر ادا کیتا کر اللہ سونیا تو کتنا رحیم ہے میں تیری کسی بھی نعمت دا کوئی شکریہ ادا نہیں کر سکتا اللہ دا شکر ادا کریا کر تے غریبا ماڑا نہ سمجھا کر اپنے آپ کو اللہ دے ہاں تیری بڑی عزت ہے صحیح بخاری دی حدیث حوالے دا میں ذمہ دار ہوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک جگہ تے بیٹھے ہوئے سن روایت دے راوی سیدنا سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ نے نبی علیہ السلام دے سامنے نا ایک بندہ گزریا تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے وہ دے ذرا کپڑے شپڑے ماحول ویکھ کے نا آپ نے نال والے بندے کو پوچھا دس تیرا دے بارے کی خیال ہے وہ بندہ نبی علیہ السلام دا صحابی سی جڑا گزریا سی نبی علیہ السلام دا صحابی کہنے لگا اللہ دے پیغمبر یہ بندہ بڑی ٹور والا ہے بڑے پیسے والا بندہ ہے تے بڑا چنگا بندہ ہے تے اگلی گل سنو یہ ایسا بندہ ہے جے دے کول بھی نکاح دا پیغام بھیج دے نا کسے دے گھر اینوں نہ کو نہیں جوڑی حدیث پاک دے الفاظ میں جے دے گھر بھی نکاح دا پیغام دے دے نا ایڈی اڈی اونچی شان ہے پیسہ بھی اللہ نے بڑا دیتا ہے دولت بھی بڑی اتنا پیسہ دیتا ہے کسے دے گھر جو نکاح دا پیغام بھیجے کسے نے نہ کو نہیں کرنی تے کسے نو جو سفارش کر کے خط لکھے نا تے کسے نے اگو نہ کو نہیں کرنی اس ٹائم سفارش بھی قبول ہو جانی ہے تے نکاح دے پیغام تے بھی اس ٹائم آمین ہو جانی ایڈی ٹور والا بندہ ہے نبی علیہ السلام دے صحابی حضرت سہل بن سعد فرماندے نے نبی پاک چپ رہے خاموش رہے گل سن کے پھر ایک اور بندہ گزریا غریب جا بندہ سی تاکیاں جویں کپڑیاں تے لگیاں ہوندیاں نے غریباں دے نبی علیہ السلام نے فرمایا سنا اے دے بارے تیرا کی خیال ہے ساڈے بندے بیٹھے ہوندے نا پورا تبصرہ کردے نے کسی دی گڈی لنگے تے تبصرہ کسی دا موٹر سائیکل لنگے تے تبصریاں دی عادت ہوندی ہے تبصرہ کیتا اللہ دے پیغمبر اینوں کون پوچھدا ہے غریب جا بندہ ہے اے او دا الٹ سمجھ لو کہ کسی ال نکاح دا پیغام بھیجے نا کسی بھی نو ہاں نہیں کرنی تے اگلی گل سنو ایڈا غریب جا بندہ اے دی بلا کی اوقات ہے جے اے بندہ کسی اگے سفارش کرے نا کسی نے دی سفارش بھی کو نہیں مننی غریب جا بندہ اے دی کی اوقات ہے نبی علیہ السلام نے فرمایا وہ جڑا پہلا بندہ گزریا سی نا جے دے بارے تو کہہ رہا سے نکاح دا پیغام بھیجے تے کسی نے رشتے نو نہ نہیں کرنی تے کسی نو سفارش کرے تے سفارش دی بھی کسی نہ نہیں کرنی اس ٹائم قبول کر لینی ہے آپ نے فرمایا او دے ورگے بندیاں نال اللہ دی زمین بھر بھی جائے نا اللہ دی پوری زمین بھر جائے تے اے کلا بندہ جڑا نیک ہے تے غریب جا رہے ہیں نا اس کلے بندے دا پوری زمین بھر بھی جائے تے سارے مقابلہ نہیں کر سکتے کیوں کیونکہ اللہ نے غربت دیتی ہے پھر بھی اللہ دے شکوے نہیں کردا اللہ نے غربت دیتی ہے لیکن پھر بھی نمازاں پڑھدا ہے پھر بھی نیکی تے قائم ہے پھر بھی چنگائیاں اوے غریبو تہاڈی بڑی عزت ہے ڈرے نہ کرو
اور تانوں بھی کہاں گا اللہ دولت دے دیتی ہے. اے نہ کہ میرے کو پیسہ آ گیا تے مون آ گیا تے دولت. نبی علیہ السلام دے ایک صحابی دے بارے اللہ دے پیغمبر نو پتہ چلیا بھئی او دا نظریہ اے وے کہ فلانے جڑے بندے نے غریب بندے نے تے اسی مالدار بندے ہاں, ساڈی اونچی شان ہے, اسی ذرا پیسے والے بندے ہاں. نویں نویں مسلمان ہوندے سن پھر یہ گلاں آ جاندیاں نے بندے دے ذہن, فطرت دی بات ہے. نبی علیہ السلام اودے کول چلے گئے, آپ نے فرمایا کی سوچی پھرنا ہے, کی سوچی اے جڑا تیرے کول مال ہے تیرا ہے, اے جڑے تیرے کول اللہ پاک نے مدد تے نصرت کی تھی تیری وجہ تو. آپ نے فرمایا حل ترزقون و تنصرون الا بضعفائکم, خبردار متا سمجھ لے دولت میری ہے, اللہ پاک تینوں دولت دے یہ نہ غریباں دی وجہ تو رہا ہے. اللہ نے جڑے تینوں دولت دیتی ہے نہ ماڑیاں دی وجہ تو دیتی ہے, اللہ نے جڑا فضل عطا فرمایا انہاں غریباں دی وجہ تو عطا فرمایا. کدی دولت تے مان کر کے انہاں نو حقیر نہ سمجھی, انہاں دا ساتھ دیا کر. اللہ نے تینوں دولت تاں دیتی ہے تاکہ تو انہاں روٹی کھاویں. اے بزرگو اللہ نے تانوں تاں دولت دیتی ہے تاکہ تسی انہاں دی مشکل دے وقت انہاں دے کم آؤ, انہاں دے دکھ دے وقت تسی انہاں دے کم آؤ, انہاں دی پریشانی دے وقت تسی انہاں دے کم آؤ. اللہ انہاں لوگاں دی مدد کردا ہے جڑے غریباں دی مدد کرن, جڑے غریباں دا خیال کرن. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی انہاں دو وصیتاں نو آپ دی نبوت دے خلاصے نو اپنے پلے بن لو. مشکل مصیبت آوے تے نماز نہیں چھوڑنی تے اپنے غریباں مسکیناں تے یتیماں تے ماڑے لوگاں دا خیال کرنا. اللہ تہاڈی دنیا بھی کامیاب فرما دے گا تے اللہ تہاڈی آخرت بھی کامیاب فرما دے گا. آج ایک وعدہ تے دیو سارے, ایک وعدہ تے دیو کہ جیدی دکان ہے نا انشاءاللہ اذان آوے تے دکان بند کر دینی. دین دیو وعدہ ساڈے اپنے اے ویکھو ماشاءاللہ سارے ہاتھ کھڑا کرو جنہاں جنہاں دیاں دکاناں نے, دکاناں والے باقی نہیں, دکان والے دی گل کر, دکان والے ذرا ہاتھ کھڑا کرو. ہاں سارے ہن پتہ لگے نا مینوں, اذان آوے تے دکان بند. اے مسجد نمرا تو انشاءاللہ تحریک چلے گی پوری, اللہ دی رحمت نال تحریک چلے گی. اسی انشاءاللہ ہن جڑے دکاناں والے ایتھے نہیں نہ آ سکے انہاں کول تر کے جاواں گے. بھائی جس ٹائم اذان آوے دکان بند ہوے, دکاناں بند. ساڈا اے پورا معاشرہ مثالی معاشرہ بنے. اور دوسرے نمبر تے انشاءاللہ العزیز اے جڑے سگریٹ ویچن والے نا انشاءاللہ اے جڑے اے بچے خراب کیتی جاندے نے, نسلاں خراب کیتی جاندے, تباہیاں پھردیاں پیاں نے. انشاءاللہ اسی انہاں دے کول بھی جاواں گے, اے بھی مہم چلاواں گے. اور تیسری جڑی میں بات دوسرا جڑا میں پوائنٹ دسیا وما ملکت ایمانکم, تانوں مبارک ہوے لوگو, تانوں مبارک ہوے, تسی مبارکباد دے مستحق ہو. پورے علاقے دے اندر واحد مسجد نمرائے جے دے اندر بیت المال سسٹم قائم ہے پچھلے رمضان تو, اور اللہ دی رحمت دے نال غریباں نال تعاون ہو رہا ہے, غریباں دی امداد ہو رہی ہے. اور اس ثواب دے اندر تسی سارے شامل ہو اور انشاءاللہ شامل رہو گے. اللہ پاک کولوں دعا کرنے ہاں اللہ پاک سانو نبی پاک دی سیرت سمجھ کے اس دے اوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. آکھو آمین. تے میں اللہ کو ایک اور دعا نہ کر لیا کیونکہ آج تو نہ اسی جمعے دا ٹائم تھوڑا جا چینج کرن لگے. راتی میں ایتھے کوئی نہیں سا, آج صبح سفر تو آیا میں 11 بجے, لیکن میں گروپ پہ نا میسج پڑھ رہا سی. ساڈے جو مشاورت ہوندی ہے وہ یہ ہو رہا سی کہ 12:40 تے جمعہ شروع ہوئے تے 1:40 تے ختم ہوئے. لیکن میرا مشورہ تے میری رائے ہے وے 12:50 تے جمعہ شروع ہوئے تے 1:50 تے ختم ہوئے. کیونکہ پہلے انج ہوندا سی 1:45 تک, کیونکہ وڈے دن سن سلسلہ چلدا رہندا سی. ہن دن چھوٹے آ گئے نے. اگلا جمعہ انشاءاللہ 12:35 تک شروع ہو جائے گا تے انشاءاللہ 1:30 بجے دے ارد گرد. اویں ساڈی مسجد دا کوئی ٹائم ٹیبل کوئی نہیں, اللہ دی رحمت ہے, کیونکہ تے سارے شوق نال آندے. لیکن میں کوشش کراں گا انشاءاللہ 1:30 بجے دے ارد گرد کوشش ہوئے گی. 1:30 بجے تو 5 منٹ پہلے بھی مکا سکدا, متا سمجھو بھئی ہر واری 5 منٹ اگے ہی لے کے جانے نے. ویسے ان کدی ہویا نہیں, لیکن کل اگلے جمعے یا اس تو اگلے جمعے شاید ہو جائے تے 1:30 بجے انشاءاللہ جمعہ ختم ہو جایا کرے گا. تے اسی حوالے نال میں دعا کرنا اللہ جویں سانو اج اول وقت جمعہ ادا کرنے دی توفیق دیتی ہے, اللہ اگلا جمعہ بھی پہلے ٹائم وچ ادا کرنے دی توفیق دے. آکھو سارے آمین. آؤ گے نا انشاءاللہ ٹائم تے سارے آؤ گے. اے جڑے بعد چاہندے نے نا یہ جمعے والے ثواب تو محروم نے. فرض تے ادا ہو گئے نے, جویں فرض نماز ادا کر لی ادا تے ہو, لیکن بندہ جماعت نال نہ پڑھے تے اس جماعت دے ثواب تو محروم ہویا کہ نہیں. تے جڑا جمعہ ہفتے بعد اللہ نے ساڈی عید بنائی ہے نا, عید خوشی دا دن, اللہ نے جڑے ساڈے واسطے انعام دا دن بنایا نا,
جیڑے جمعے دے خطبہ شروع ہون تو بعد ہوندے نے نا، یہ یاد رکھ لو تمام علماء کرام دا اس بات تے اتفاق ہے او بندے اس انعام تو محروم ہو جاندے نے۔ اللہ نے جڑے جمعہ ادا کرن والے نے تحفے رکھے نے نا، وہ انہاں تحفیاں تو محروم ہو جاندے نے۔ اگلے جمعے جلدی آؤ گے انشاءاللہ؟ فرق تے 10-15 منٹاں دا پیندا ہے، تسی 10-15 منٹ جلدی طور پر وہ کرو، جلدی آؤ گے انشاءاللہ؟ 12:30 انشاءاللہ جمعہ شروع کریں گے تے 1:30 بجے اللہ دی توفیق نال ختم کریں گے، اور اگلے جمعے نبی علیہ السلام دی سیرت دے وچوں کوئی ایک اہم پہلو انشاءاللہ تساں احباب دے سامنے بیان کرنے دی کوشش کراں گا۔ اللہ پاک تو دعا ہے اللہ سننا سنانا قبول و منظور فرمائے۔